کوڑ دا گھوٹ بیٹا فرمے دا ایڈو بابت فرید شکر گنج کیا بیٹا فرمے دے تو رضاو کو دے میں پڑھا جا میرا اپنا رضاو کے دو شیر باب فرید دے لکھیا ہوئے عرفانہ کلام سماعت فرماؤ حضرت بابا فرید شکر گنج رحمت اللہ علیہ کیا بیٹے فرمے دا گھوک فریدا گھو توجہ ہے سی فریدا گھو اے گھوک فریدا گھوک گھوک جگو سمجھ جاؤ یا کہ سبحان اللہ گھوک فریدا گھو آپ کیا بیٹھے فرمیندن فرمیندن اٹھ فریدا ستیا تو جھاڑو دے مسیت اٹھ فریدا ستیا تو جھاڑو دے مزید او تو ستا رب جاگدا تو ستا رب جاگدا تیری ڈاڑھے نال پرید فریدا گھو گھوک فریدا اور شیر تمام فرمو آپ کیا فرمیندن او روٹی تیری کاٹھ دیتے لاوے تیری بھوک ارے چوپ تو سب کہتے ہو یار اے روٹی تیری کاٹھ دیتے لاوے تیری بھوک روٹی تیری کاٹھ دیتے لاوے تیری بھوک وہ جنہاں نے کھا دی چوپڑی جنہاں نے کھادی چوپڑی تے او سہن گے دکھ فریدا گو اور ول کیا فرمینا اٹھ فریدا ستیا تو دنیا ویکھن جا اٹھ فریدا ستیا تو دنیا ویکھن جا اٹھ فریدا ستیا تو دنیا ویکھن جا جے مل جاوے بخشیا جے مل جاوے بخشیا تے تو وی بخشا جا فریدا اور آخری شیر سماعت فرماؤ آپ کیا بیٹے فرمیندن ویکھ فریدا ڈھیریاں تے جنات پینی ککھ توجہ ہے ویکھ فریدا اے ڈھیریاں تے جنہاں تے پینی ککھ اے اتھو کوئی نہیں آمدا اتھو کوئی نہیں آمدا تے اتھو گئے نے لکھ فریدا گھو گھوک فریدا گھو گھوک فریدا گھوک فریدا گھو گھوک فریدا گھو نعرہ تکبیر جناب نعرہ رسالت ذکر حسین مات فرما دو شیر حکومہ زندگی باقی ملاقات باقی تو سمیرے حق دعا کرے سمیرے تو رے حق دعا کرے سا